अस्सलाम वालेकुम दोस्तों, सज्जनों, भरावो, वसेब वासियों। सुनो जी, क्या हाल है? खैरियत है? ठीक ही है। उम्मीद करने जो तुम सारे भरा खैरियत में हो सो, मस्त बैंड हो सो, आपने अपनी जा के खुश वस्ते पाया हो सो। जी हैं उसी समीर खान, शबीर खान, वालेकुम सलाम बिरा, कमाल मेहरबानी तुसा ज्वाइन किते सकूं। अज दे प्रोग्राम दी सुना सी इब्तदा करन हैं। शाकिर शुजाबादी साहब दी सी एक हमद अल्लाह ताला दे नाम को इब्तदा करने असी शाकिर साहब दा बेमिसाल कलाम सी अल्लाह ताला दी बारगाह च फरमेंदन सही के मैकू शागिर्द अपना बना ए खुदा, मैकू शागिर्द अपना बना ए खुदा, नात गोई करण दा मज़ा आ वञे, मैकू इंझा पढ़ा ॾे सबक इश्क दा, नात गोई करण दा मज़ा आ वञे। मेरे दिल च मुहब्बत दी शम्मा बले, मेरिया नज़रां को ताबे नज़ारा मिले, सामने होवे महबूब जलवा नुमा, नात गोई करण दा मज़ा आ वञे। अते फरमेंदन के शान अरबी दी तहरीर है अर्श ते, शान अरबी दी तहरीर है अर्श ते, सुनिए इवें मौला अगर इवें है, अर्श आज़म दी मैकू ज़ियारत करा, नात गोई करण दा मज़ा आ वञे। शेर ज़हन च वही बन के आंदे रहन, थीवा मोहताज ना कहीं फरिश्ते दा मैं, थीवे इल्हाम हसान वांगू अता, नात गोई करण दा मज़ा आ वञे। मैं गुनहगार शाकिर सियाहकार हां, नात गोई दे काबिल भला मैं किथां, सदके महबूब दे मैकू शायर बना, नात गोई करण दा मज़ा आ वञे। कमाल शुक्रिया सोना सही जेड़े जेड़े भिरा साडी लाइव स्ट्रीम को ज्वाइन की पैन, निकम्मे पे होंदे सोना सही, विले पे होंदे घंटा डू होंदे, चलो असां के भिरावां नाल गपशप कर गिनसूं। जिंदगी सोना सी बहु मुख्तसर है, कोई पता नहीं लगता एक साह घिदी बैठे हैं, पता नहीं इहो साह भला निकलदे या नहीं निकलदा बाहरों। गुजारिश ये होंदी है तुसां भिरावें कोलो जो जित्थां जित्थां भी रहो, अपने इर्द गिर्द जेड़े तुहाडे दोस्त अहबाब रिश्तेदार तल वतन वसेब वाले जेड़े रहिंदे पैन,
انہاں نال بنا کے رکھی کرو سونا سائیں انہاں دے دکھ درد دی، انہاں دے حال حوال دی خبر رکھی کرو، کیوں جو کوئی نہیں پتہ لگدا بھی تساں روٹی کھندے بیٹھے ہو تے نال والے ہمسائے دے بال بکھے ہوئن، اور جیڑی تساں روٹی کھندے بیٹھے وے او تارے کولو وادھو ہوئے تساں کو ضائع کر سٹو یا فریج وچ ولا رکھو۔ پہلے زمانے چ آدن سونا سائیں بھکھ کہنا ہوندی ہے، اج کل دے پے وے تساں غربت دا دور ہے، مہنگائی عام تھی گئی ہے، تے جے تنی میں سمجھنا جے تک میرا ذہن کم کریں دے این فریج بھی ساڈے معاشرے کو بہت خراب کیتے، سہولتاں جڑیاں بھی ہیں نا سائیں جڑیاں بھی ساری آسائش واسطے سہولتاں ان دنیا وچ بنایا گئن، انسان بنائیں اللہ پاک نے کو عقل لیتی ہے، انہاں دے فائدے بھی ہیں انہاں دے نقصان بھی ہیں سونا سائیں۔ نقصان کیویں ہیں ہن جویں فریج دی میں گال کرنا بیٹھا سونا سائیں، اگے کچھ بچ ویندی تے آدن یار فلاں غریب پہنچا دیو فلاں غریب پہنچا دیو، پھر ضائع تھی ویسی ساڈے کولو خراب تھی ویسی، وہ انہیں غریبیں تک پہنچ ویندی ہے وہ بھی کھا گندے ہیں، کوئی بھکھا نہ رہندا ہے۔ اج کل سی جتنا بھی مال مٹیریل ہے لوکیں کولو آپ کھندن جڑا بچ دے وہ کو وہاں کنے فریج وچ چلا رکھے سی، تے غریب شدہ کدے مرے، غریب شدہ کدے ونجے، برکتاں ختم تھی گن سونا سی۔ کمال مہربانی سونا سائیں عیسیٰ کو جوائن کیتے جیو عمران خان، جیو پاک فوج سائیں، ناصر اقبال صاحب ان سارے نال آدن بھائی بات تو کرو آپ سونا سائیں الویں دے بیٹھے ہیں شاید تھوڑے تک آواز نہیں پیندی، اپنا مائک شائک اپنا کوئی سپیکر سیٹ کرو آپ سوال کرن دن سائیں کہ برا کتھوں دے وے تساں سونا سائیں میں بیسیکلی ڈیرہ غازی خاندان لیکن تل وطن تے کہن میں فی الحال بہوں پرے آیا ودا میں، بس عرض ہی ہوئے کہ تساں بھرا میں نال محبت ہے اپنے وسیب نال محبت ہے شغل ملا لگے پرانے ہیں تساں بھرا میں دے نال، سرائکی بہوں میٹھی زبان ہے سونا سائیں بہوں سارے لوگ کو سنن چاہندن بہوں سارے دوست پسند کرندن تے ساری کوشش ہے بھی اساں این زبان کو پروموٹ کروں دور دور تک پہنچاؤں بغیر کہیں غرض دے بغیر کہیں لالچ دے۔ سونا سائیں شاکر شجاع آبادی صاحب دی ایک نعت تاکو سنے ہیں سائیں ان دے بعد ڈوڑیاں تے غزلیں دا سلسلہ شروع کرے سوں۔ فرمیندن سائیں کہ جہان دنیا دی سوچ بعد وچ خدا دا پہلا خیال تو ہیں، جہان دنیا دی سوچ بعد وچ خدا دا پہلا خیال تو ہیں، کمال قدرت بھی ہن کروڑاں وجود قدرت کمال تو ہیں، تم بادشاہاں دا بادشاہ ہیں سبھے شہنشاہ رعایا تیری، تیرا شہنشاہ ہک شہنشاہ تے اون دا جاہو جلال تو ہیں، خدا بھی حیو قیوم ذاتے تے اون دا محبوب بھی حیاتے، جو نہیں منے دے انہاں دی مرضی میرے تاں ہر وقت نال تو ہیں، ابھر دے جیڑا ضرور لہندے عروج کو ہے زوال لازم، کدہیں نہ جے کو زوال آوے عروج او لازوال تو ہیں، رفیق اویں رفیق ہوندن تعریف جتنی کرن ہے تھوڑی، رفیق اویں رفیق ہوندن تعریف جتنی کرن ہے تھوڑی، رقیب جہجاں کرن تعریفاں او صاحب خوش خصال تو ہیں، او صاحب خوش خصال تو ہیں، میں ہیرا موتی یا لال آکھاں اے تیری جتی دا مل وی کہنی، مثال تیری میں دیواں کیویں جو بے مثال تو ہیں، او عکس جلوے دا کر گیا ہا کلیم بے ہوش تور کولے،
وہ عکس جلوے دا کر گیا ہا کلیم بے ہوش تور کولے جو تے کو دیکھاں تا سینہ ٹھر دے خدا دا اینجا وسال تو ہیں حسین نظارے تے چندر تارے خدا نے تیڈی ہے ویل گھولی ہے حسن یوسف کھڑاواں تیڈا سراپا حسن و جمال تو ہیں جے نور آکھاں تا کوڑ کہنی بشر وی آکھاں تا اے وی سچے سمجھ حقیقت نہیں آندی تیڈی عجیب اللہ دی چال تو ہیں زمانہ پندا پے تیڈے در تو سوالی شاکر وی بن کے آئے سائیں زمانے دا ہے سوال جنت حضور میڈا سوال تو ہیں زمانے دا ہے سوال جنت حضور میڈا سوال تو ہیں بہت سونی نعت سیں شاکر شجاع آبادی صاحب لکھتے ہیں سیں دعا کرے سو کہ اللہ پاک شاکر شجاع آبادی صاحب دی عمر دراز کرے انہیں دی بیماری انہیں دی تکلیف کو اللہ پاک ٹالے بہت سونا لکھ دین سی سارے وسیب دا مانن سی اچھا ناصر اقبال صاحب آدن سی اپنا واٹس ایپ نمبر بھیجو سونا سی واٹس ایپ نمبر سارا ہے پیا سونا سی انشاءاللہ تعالی کچھ دی ہمارے تک کو ایکٹیویٹ کرے سوں ان دے بعد جیڑی ویڈیو اپلوڈ کرے سوں انشاءاللہ تعالی ان دے وچ واٹس ایپ نمبر بھی تو کو شو تھی ویسی جرمنی جو بھرا سارے نال ہیں سیں بہت دور کے نے تساں سارے نال ہی وے تو کو سلام تاری سنگت کو سلام سارے سرائکی وسیب کو جڑا تارے نال جرمنی چ رہنا پائے انہیں کیوں ہی سلام سیں شاکر شجاع آبادی صاحب دی ایک غزل تا کو سنے دیں سی سن سو فرمیندن کے ہے جڈاں وی ہر دن نصیب یارو اے نت غریباں کو ہار ڈیندن جڈاں وی ہر دن نصیب یارو اے نت غریباں کو ہار ڈیندن امیر خوشیاں خرید گھندن غریب روندیں گزار ڈیندن کہیں بھی اہل وفا دے کولوں ملی نہ میکوں وفا دی زری وفا دے بدلے جفا کریندن تے چاہتے قسماں وسار ڈیندن یاتی ساری یقین کیتے یقین دے وچ فریب کھادے عذر رقیباں تے خواہ مخواہ ہے جو دھوکھے یاراں کو یار ڈیندن خدا دی نگری دے وچوں غم دی ملی وراثت غریب کو ہے خدا دی نگری دے وچوں غم دی ملی وراثت غریب کو ہے ملے جو کہیں جاؤں خوشی دا رستہ امیر کندیاں اسار ڈیندن جفا دی گھلی اندھاری انجھی وفا دے بوٹے پٹیج گئے ہن اے لوگ بن گئن پجاری دھن تے پیار دولت تو وار ڈیندن اے لوگ بن گئن پجاری دھن دے تے پیار دولت تو وار ڈیندن سکون لٹ کے قرار لٹ کے تے کہیں سہاگن دا پیار لٹ کے سکون لٹ کے پیار لٹ کے تے کہیں سہاگن دا پیار لٹ کے عجب خدا دی ہے بے نیازی جو بندے بندیاں کو مار ڈیندن اداس دلڑی اداس چہرے اداس سوچاں اداس نظراں اداس دلڑی اداس چہرے اداس سوچاں اداس نظراں زمانے دے وچ ہزاراں لوکن جو این وی عیداں گزار ڈیندن اٹھی وہ شاکر تو پونجھ ہنجوں تے ٹر پو کامل ولی دے در تے اٹھی وہ شاکر تو پونجھ ہنجوں تے ٹر پو کامل ولی دے در تے سخی سنے دن ولی خدا دے نصیب وگڑے سنوار ڈیندن سخی سنے دن ولی خدا دے نصیب وگڑے سنوار ڈیندن کمال مہربانی سونا سائیں جڑے برا ساری سٹریم کو جوائن کیتی پین اللہ پاک تا کو خوش رکھے سائیں
دوستیں کو اپنے سنگت بیلیاں کو انوائٹ کرے سو تاکہ وہ بھی ساری اسٹریم دا حصہ بن ونجن بیا کچھ نہ سی کم از کم سرائکی زبان تے سن گن سن سی پردیسی بھرا جڑے انجے ویلے تھکے ہارے کمے کولو واپس آندن انہیں کو ویسا خوش آمدید آدے ہیں سیں انہیں بعد تو ایک ڈوڑا سنے دیں سیں غلام مصطفیٰ دلچور صاحب دا سیں بہوں کمال لکھ دن سیں فرمیندن کے خیرات گھنن میں آیا ہاں نہ ایویں توں دڑکا میں کوں خیرات گھنن میں آیا ہاں نہ ایویں توں دڑکا میں کوں خیرات چگھت میڈے کاسے وچ نہ خالی مول ولا میں کوں بے در وی ڈھول ہزاراں ہن نہ بیا در دکھلا میں کوں دل چور کوں یا
جی سونا سی ایک تو ابلا حاضر تھی کہ ہیں معذرت کریں اسی تھوڑے کو اجا آنا والی ہے نا سی سکھ ویسوں آہستہ آہستہ انشاءاللہ ناصر اقبال برا کوئی بجلی دا جھٹکا لگے پتہ نہیں کیا تھا سی ساڈا جڑا ڈی ایس ایل آئی انٹرنیٹ والا سی وہ جواب دے گئے تے وہ لائٹ آئی ہے تو بھراویں دے نال ہن حاضر تھے بیٹھے ہیں خیر انشاءاللہ تعالیٰ کل کلو میں لیپ ٹاپ تے کرے سن سٹریم فی الحال میں ڈیسک ٹاپ تو کرنا بیٹھا سی سے تکوں دل نور نور پوری دا کلام سننے ہیں سی اللہ پاک نے کو جنت جا دے سی فرمیندن کے سارے دل وچ پیار دا جذبہ ہے ہی سانگوں پیار کریندے ہیں سارے دل وچ پیار دا جذبہ ہے ہی سانگوں پیار کریندے ہیں جت حسن دی شمع بلدی ہے ات اکھیں چار کریندے ہیں ایک بے دے نال نبھاون دے اساں کول اقرار کریندے ہیں منگے سر دل نور پیار جڈاں اس نہ انکار کریندے ہیں منگے سر دل نور پیار جڈاں اس نہ انکار کریندے ہیں دل نور نور پوری کتاب دا کلام سی تساں سن دے پیا ہوے جڑے جڑے بھرا سیں سارے نال ہیں انہاں دے اساں بہت شکر گزار ہیں سنا سیں شکر میلا لائی رکھدے ہیں سنا سیں بس تساں بھراواں نال گپ شپ تھی ویندی ہے سیں دل خوش تھی ویندے پردیسی بھراواں واسطے سیں رشید عاشر صاحب ان سی لئیے کولو انہاں دا ایک کلام پیش کرنے ہیں سیں فرمیندن سیں کہ میں پوچھ دیں وطن دے حال ولا سک وطن دا رہوان نہیں بھولدا کہ میں پوچھ دیں وطن دے حال ولا سک وطن دا رہوان نہیں بھولدا محبوب مٹھے دا ڈھاک اتوں ایویں ہتھ کو چاون نہیں بھولدا تے اوندا تاک ولا تے وے لگ چوں میرے نال الاون نہیں بھولدا رہ عاشر موت دے منظر ہن او حال سناون نہیں بھولدا رہ عاشر موت دے منظر ہن او حال سناون نہیں بھولدا بہت شکریہ سونا سیں کمال مہربانی سیں جڑے جڑے بھرا سارے نال انسیاں سونا دے شکر گزار ہیں سونا سیں تے فرمیندن سی تیری نظر سبھائیں تو قاتل ہے ذرا ہولے اکھ جھمکائی کر تیری نظر سبھائیں تو قاتل ہے ذرا ہولے اکھ جھمکائی کر اساں بھولے بھولے لوگ ہی سے کچھ سوچ تے پلک اٹھائی کر مت نظر تیری ہاں چیر ونجے اکھ اکھ چ یار نہ پائی کر اندی شازب تاب نہیں چاہ سکدے نہ ساڈو نظر بھوائی کر اندی شازب تاب نہیں چاہ سکدے نہ ساڈو نظر بھوائی کر
شاہ صاحب دا کلام سی تساں سن دے پیا ہوئے. ان دے بعد سہیں شبنم ایوان صاحبہ دا ایک کلام تاری خدمت وچ پیش کرنے ہیں. وال شاکر صاحب دا ڈوڑا تک سنے سوں فرمائیں کہ شل خیر ہووی ڈھول اکھیاں دی بھر جام دیوانے پیندے ہیں. شل خیر ہووی ڈھول اکھیاں دی بھر جام دیوانے پیندے ہیں. تو زخم اولڑے لیندا ہیں وڈے حوصلے نال او سیندے ہیں. پرواز تو پہلے پر ٹوٹ گئے کمب کھتھڑے پے لتڑیندے ہیں. جڏهن شبنم چوٹ لڳ ويندي پچ لوڪ سياڻي ٿيندي هن. جڏهن شبنم چوٹ لڳ ويندي پچ لوڪ سياڻي ٿيندي هن. کمال مهرباني سونا سائين. معذرت کرنے ہیں یار پتہ نہیں کیا مسئلہ ہے کوئی نیٹ ورک دا ہے پتہ نہیں کیا مسئلہ ہے میرے کو سمجھ نہیں آندی پئی حالانکہ میرا تو ڈاڈھا روح ہے پئی آج بھرا میں نال ڈھیر ساری گپ شپ لے سوں لیکن قسمت جاں گالیں سی کیا کر سکتے ہیں. چلو خیر انشاءاللہ تعالیٰ سائیں حساب کتاب سیدھا کرے سوں سائیں بھرا میں نال
چنگی بٹ کا پلیس انشاءاللہ تعالی. میں بار بار جلے لنک شیئر کرنے دی کوشش کرنا میرا اونجے ویلے نیٹ ورک ڈاؤن تھی ویندے. میں آپ بھی پریشان ہاں، لیکن خیر یہ چل رہا ہے. میں نے سونا سی ہندے چ نہ تساں کچھ کر سکتے وے نہ اساں کچھ کر سکتے ہیں. خیر کوئی جوائن کرنا چاہے سونا سی میں لنک جڑا نا وہ تھوڑے سامنے سکرین تے بھی شو تھی نہ پیا ہو سی نال میں کمنٹس وچ بھی وہ لنک جڑا نا پوسٹ کر رہی تے سٹریم یارڈ دی ویب سائٹ تے ون کے نے بلکہ ان لنک کو کلک کرے سے تو آپ سٹریم یارڈ تے گن ویسی ان بعد میرے کو نوٹیفیکیشن آوے سی جڑا پھر جوائن کرنا چاہ سی میں پر لاؤ کر رہے سا انشاءاللہ تعالی وال بٹ کا پلیس ہوں. شاکر شو آبادی صاحب دا ایک قطع سی فرمیندن کہ آس امید ناکام نہ تھی وے آس امید ناکام نہ تھی وے یار ولا بدنام نہ تھی وے آس امید ناکام نہ تھی وے یار ولا بدنام نہ تھی وے چھیکڑی وعدہ ہے اجوندا اج تا شالا شام نہ تھی وے. یہ اسی کتا وفادار ہاں میں وفادار راساں وفاواں دی نگری دا سردار راساں وفادار ہاں میں وفادار راساں وفاواں دی نگری دا سردار راساں محبت کرن جے گناہ ہے تاں شاکر گناہ گار ہاں میں گناہ گار راساں. شاکر صاحب دی جڑی شاعری ہے نا سی اندا کوئی مول کا نہیں سی ماشاءاللہ بہت کمال لکھ دن سی بہت کمال لکھ دن سونا سی. یہ ایک بھرا سارے نال شامل تھے نہ اگر میں غلط پڑھا تے معذرت دے نال سی ڈینیزر 01 فرمیندن سی ہے مساد مساد کیا حال ہے خیریت ہے ٹھیک ہی وے. اچھا سرائکی ایج نا زیادہ تر لوگ مساد ملیر انہیں الفاظیں کو پسند کریں نا. میں مختلف جائیں دے ہوتے وقت گزارے پاکستان دے مختلف علاقے ہیں تے جتنا سرائکی بھرا کٹھے تھندن یا کہیں کو پتہ لگتے بھی یار یہ سرائکی ہوتن ہاں مساد کیا حال ہے. مساد لفظ کو جلے بندہ سن دینا دل ایک دعا خوش تھی انہیں کیوں جو اے پیور سرائکی زبان دا لفظ ہے. مساد اساں تابے دار بھرا تیرے نا جڑا بھی ہے تو سٹریم تے آئیں کمال مہربانی سی ہون تو ٹور گئیں بھی تیری کمال مہربانی تیرے واسطے ایک ڈوڑا شاکر شجاع آبادی صاحب دا فرمیندن کے اے ٹھیک ہے رب تے کو حسن دیتے مسات کہ اے ٹھیک ہے رب تے کو حسن دیتے پر ایڈا مان گھمنڈ نہ کر. اے ٹھیک ہے رب تے کو حسن دیتے پر ایڈا مان گھمنڈ نہ کر ایڑے سک گئے ہیں اجو لہ ویسن وت ساوے یار کھرنڈ نہ کر. جے سانج پیار دی پاتی ہے تاں بھائی والی دی ونڈ نہ کر میں کو بے شک شاکر کنڈ کر ون دل کعبہ ہے ایکو کنڈ نہ کر. میں کو بے شک شاکر کنڈ کر ون دل کعبہ ہے ایکو کنڈ نہ کر. مساد کمال مہربانی تساں تشریف گھن کے آئے سیں. ناصر اقبال صاحب سیں کمال مہربانی سیں. فرمیندن سے انہیں دا کمنٹس پڑھ دیں سے قربان تھینکس مساد آئی ایم ڈاکٹر جاوید فرام پیمز اسلام آباد. ماشاءاللہ سے کیا رنگ لے بیٹھے ہیں ایک بھیرا گرمی کو لائے بیٹھے یہ ڈاکٹر صاحب ماشاءاللہ اسلام آباد کو لائے بیٹھن. جاوید بھیرا اساں تاکوں سلوٹ کرنے ہیں دل دی بہوں گہرائیں کولوں کیوں جو جڑی سونا سی اج کل کووڈ دی صورتحال چلدی پئی ہے ایندے وچ تساں بھراویں دا تساں ڈاکٹر حضرات پیرا میڈیکل سٹاف دا نرسز دا جڑے سارے ڈسپینسر حضرات ہیں وارڈ بوائے ہیں جتنا بھی ہسپتال دا عملہ نے سہیں انچے ویلے میں آپ کو جہاد کرنے پین انہیں کو اللہ پاک اتنا ثواب دے سی نہ سہیں
کہ تاری سوچ ہے، کیونکہ جیڑا بندہ اپنی زندگی کو جان بوجھ کے نے خطرے چ پاوے دوجے دی زندگی بچاؤن واسطے یا کہیں بھی نیک مقصد واسطے، اگر کوئی بندہ اپنی زندگی کو خطرے چ پاوے نہ سی تے اون دے درجات دی کیا ہی بات ہے سی۔ دل نال سلوٹ ہے سی ایک دو حوالات کو تے نال معذرت دے نال ایک گال کرندے سونا سی اپنا خیال رکھے سو، کیوں جو تساں ڈاکٹر حضرات این ویلے پاکستان دا بہت قیمتی سرمایہ ہی وے، تساں ہی وے تا اساں ہیں سی، تواڈے بغیر اساں کہیں سے۔ کمال مہربانی جاوید بھرا تساں تشریف گھن کے آئے وے، اللہ پاک تاکوں خوش رکھے سی۔ شاکر صاحب فرمیندن سی کہ اکھ وی سجاک رہ گئی دیوا وی بلدا رہ گئے، اکھ وی سجاک رہ گئی دیوا وی بلدا رہ گئے، اٹا مٹورے وچوں ول وی نکلدا رہ گئے، عظمت میری دا قاتل کیویں چڑھے ہا پھانسی، عظمت میری دا قاتل کیویں چڑھے ہا پھانسی، جج دے گھروں جو پیرا ویندا تے ولدا رہ گئے، بے گھر سمجھ کے جیکوں ہک سال دتے دتی ہم، بے گھر سمجھ کے جیکوں ہک سال دے دیتی ہم، آئی رات او میدے کیتے کاتیاں سنبھلدا رہ گئے، سازش تے ظلم اوہو نیت وی اوہا رہ گئی، سازش تے ظلم اوہو نیت وی اوہا رہ گئی، ساڈے دکھالے کیتے چہرہ بدلدا رہ گئے، شاکر غریب سمجھ جیکوں آباد کی تم، شاکر غریب سمجھ جیکوں آباد کی تم، موسیٰ دی جھولی دے وچ فرعون پلدا رہ گئے، موسیٰ دی جھولی دے وچ فرعون پلدا رہ گئے۔ کمال لکھ دن سیں بہوں کمال لکھ دن سیں شاکر شجاع آبادی، اللہ پاک انہاں کو صحت اور تندرستی دے وے سیں تے فرمیندن کہ ربا پیار ڈتئی تاں یار وی دے، ربا پیار ڈتئی تاں یار وی دے، جڑا کہیں دا نہ لئی لگ ہووے، میری صفت ہووے مہیوال طرح او سوہنی دے لگ بھگ ہووے، ذری رس پووے جو کہیں ویلے اون دے پیر ہوون میری پگ ہووے، منے پر شاکر نہ غیراں دی ایہ یار تے پوری تگ ہووے، منے پر شاکر نہ غیراں دی ایہ یار تے پوری تگ ہووے۔ سونا سی یار ہوئے تو وقت اپنا ہوئے نا سی وقت کہیں بے نال تے ٹوچ نہ تھیا ودا ہوئے، کہ جو بہت تکلیف تھیندی ہے جیلے تہاڈا محبوب جے کو تساں پیار کرندے وے، جے کو محبت کرندے وے سیں اوندا کہیں بھی حوالے نال کہیں بے دے نال تعلق ہوئے، یہ اوہے لوگ سمجھ سکدے سیں جڑے کٹھے ہوئے ہیں، جنہیں محبت کیتی ہے، جنہیں سٹاں جھلین سیں۔ اللہ پاک ہر کہیں دی محبت کو، ہر بندے دی سنگت کو، ان دے دوست احبابوں کو انہیں دے قریب رکھے سیں، دور نہ تھی وانڈے وے سیں، انہیں دی مونج کولو بچاوے۔ مونج کولو شاکر شجاع آبادی صاحب دا ایک ڈوڑا یاد آ گئے سیں کہ تیری مونج دے وچ آ دیکھ سجن تھی حال برا توں کتھیں، تیری مونج دے وچ آ دیکھ سجن تھی حال برا توں کتھیں، گل گودڑی پا تے کو گول رہیاں میں ہر ایک جا توں کتھیں، ہر گلی کوچا بھوں آیا نہیں اے رپیا توں کتھیں، کھڑے شاکر مار بتھاڑے سے آ آپ ڈسا توں کتھیں، کھڑے شاکر مار بتھاڑے سے آ آپ ڈسا توں کتھیں۔ کمال مہربانی سونا سائیں جنہیں بھرا سا کو جوائن کیتی پین این بٹ گا پیچ حصہ کیتی پین سائیں، کمال مہربانی سونا سائیں آج کل جڑے ملک دے حالات ہے ودن اللہ پاک بچاوے۔ میرے یہ یوٹیوب چینل بناون دا مقصد ہے سونا سائیں کہ میں وسیب دی جڑی شاعری ہے جڑے سارے دوست احباب شاعری کرن سائیں
اور بہت محنت نال لکھدن سی، انہیں دے دل دی آواز ہوندی ہے، لوگ پسند بھی کریں دے انہیں کو، لیکن کوئی اینجا میڈیا، کوئی اینجا پلیٹ فارم انہیں کو کوئی نہ آئی کہ انہیں دی شاعری ڈھیر سارے بندے تک پہنچ سکے۔ میں بھی پسند کرنا سرائکی شاعری کیونکہ میں خود سرائکیاں سونا سی۔ بیٹھے میں ایک دیوار شغل میلے میں سوچے کہ یار میں چینل بڑھنے ہیں تاکہ دوست احباب جڑے سرائکی شاعری کو پسند کریں دن انہیں کو سرائکی شاعری سنے سوں تے سارے وسیب دے دوست جڑے لکھیں دن شاعری انہیں دی شاعری سارے بھرامے تک پہنچی سیں۔ الحمدللہ آج دیکھو تساں 32,000 دی ساری فیملی تھی گئی ہے، بے شک لائیو ایک بیٹھے ہی ملے، ساری سٹریم کو ایک بندہ رہتا بیٹھے، لیکن اندہ مطلب یہ نہیں بھئی اساں چھوڑ بنوں این مشن کو اپنے مقصد کو جہندے واسطے سونا سی اساں یہ کچھ کریں دے پائے نا سی جیڑی ہستی واسطے ہیں جنہیں لوگیں واسطے ہیں وہ نہ جو دیکھن وقت بھی اساں این مشن کو جاری رکھے سوں یہ سارا فرض بن دے سی تے ایک بیا ڈوڑا سڑنے سی غلام مصطفیٰ دلچور صاحب دا فرمیندن سی کہ وس کولوں لینا کون پیندے اے غربت یار پویندی ہے وس کولوں لینا کون پیندے اے غربت یار پویندی ہے مت سمجھو شوق تو کوئی پیندے مجبوری پئی پنویندی ہے فٹ پاتھ تے سمدے اوے ہن جے کو قسمت چا ٹھکریندی ہے دل چور نہ غربت پیش پوے جے پوے مار مکیندی ہے دل چور نہ غربت پیش پوے جے پوے مار مکیندی ہے دیکھو نا سی ہوں ماشاءاللہ کینجے الفاظ ہیں سی کینجی سوچ ہے اور کتنا گہرائی ہے جوان کی نے لکھتے ہیں سی یہ عظیم شاعر انسان وسیب ہے تو میں گزارش کرے سا ہوں بھرا کو جڑا بھرا انجے ویلے ہمت نہیں ہاری اور وہ بیٹھے تھی سارے نال لائیو بیٹھے سید محسن نقوی صاحب فرمیندن سی او میں تو ایویں پردہ کریندا ہے شہر وچ او میں تو ایویں پردہ کریندا ہے شہر وچ سورج تو جویں پردہ کریندی ہے چاندنی تے حسین گوہر صاحب دا سی ایک شعر فرمیندن اساں خیرات کیتی ہے فقط می واسطے مولا اساں خیرات کیتی ہے فقط می واسطے مولا انہاں معصوم فصلاں تے کیہاں کم ہا ننا ویندا اوہاں بھی سونا سی اج کل جڑا نا ڈھیر بارشاں تھیندے پن اپنے پنجاب وچ اپنے تل وطن تے خیر سیزن تے چاولیں دا ہے جڑے بھرا چاول رہی پن انہیں دی کچھ بچت تھی ویسی ناصر اقبال صاحب سی بھرا تو کو سٹاں ہر بندے کو سٹاں لگیا ہوا جاؤں سی ہر بندہ اپنے درد کو اندروں پیتی ادھر آندے یہ جڑے سارے شاعر حضرات ہیں یہ انہیں کو سب کو زیادہ سٹاں لگیا ہوا جاؤں یہ شودے پیچھے اپنے سٹیں کو الفاظ جڑا نا بیان کرنا جس دیاں تے نہیں تکلیفاں جس دیاں تے نہیں چوٹاں بھی کیڑے کو کتنا سٹ لگی ودی ہے لیکن انہیں دی الفاظ دی گہرائی کو پتہ لگتے کہ یار واقعی بندے کو جڑا نا سٹ لگی ودی اقبال سوکڑی صاحب فرمیندن اساں مدت کول ہوں ہیں تس دے ہلک اساں مدت کولوں ہیں تس دے ہلک تونے دریا گزر دے نال ساڈے دریائے سندھ سیں عظیم دریائے پاکستان دا وڈا دریائے سیں 12 مہینے واندے سارے تل وطن چوں گزردا پے سیں سارے علاقے چ ہریالی دا باعث سیں تے ساری حکومت دی نااہلی کنے حکمرانے دی نااہلی کنے
یہ تباہی دا باعث بھی بنتے سی۔ اللہ رحم کرے ہوں جڑیاں بارشاں تھیندیاں وجن سی پچھوں کنے پانی دا زور تھی سی وقت دیکھو سی کیا تھیندے سارے نال کیا کرن دے تعلقات اندر ہوتے ہیں دریا سی جام صاحب دی شاعری سی یہ بھرا سارے نال سلام کرن دن وعلیکم السلام بھرا کمال مہربانی ایک منٹ بھرا میں ادھر آئی سکرین کو تھوڑا جہاں جڑا نا بڑا کراں کیونکہ میں کو تساں بھرا میں دے کمنٹ جڑا نا ناصر اقبال صاحب فرمیندن سیں کہ اپنا غم سنانے کو جب نہ ملا کوئی تو رکھ دیا آئینہ سامنے اور خود کو رلا دیا۔ بھرا اساں تے نہیں سے چاہتے کہ تساں روو کیوں روو روون تارے دشمن سیں جنہیں تک کو غم دیتن اساں تے تاکوں خوش کرن واسطے تہاڈا دل جڑا نا سی میٹھا میٹھا کرن واسطے لائی وائے بیٹھے ہیں۔ پریشان نہ تھے کرو بھرا وقت ہمیشہ ہی کو جہاں نہیں رہندا۔ ٹھیک ہے نا سی تے جڑے جڑے بھرا سارے نال بیٹھن سی کمال مہربانی سونا سی۔ اچھا میں بہت دیر دا ایک میرے ذہن وچ گال اندی بیٹھی ہے کہ جڑا مینار پاکستان تے واقعہ تھے وہ کیڑی محترمہ ہائی عائشہ ٹک ٹاکر یار حد ہوندی ہے بے حیائی دی فحاشی دی۔ اچھا میں اپنی گال کراں الحمدللہ میں اج تک ٹک ٹاک انسٹال کوئی نہیں کیتا۔ ہاں ویڈیوز واٹس ایپ تے اگو پیچھو مطلب جڑیاں کوئی ویلڈ ہوندیاں ہر بندے دی سوچ دے مطابق لوگ شیئر کریں دے لیکن یار یہ فحاشی جڑی ہے نا سارے ملک کے جڑی آ گئی ہے حکومت کو چاہیے کہ ایک مکمل بین کرے۔ اج لوگ جہاں عزتاں میری بھیڑی تساں دیکھو پیو ماں سمجھندے کہ اندروں ساجاں میری بھیڑی کجے پردے چ بیٹھن لیکن ایک موبائل دے آون دی وجہ کنے پیو ماں دی نظریں کلو تو اوجھل ہیں نو لیکن دنیا انہیں کو دیتی بیٹھی ہے اور انہیں دے جڑے کردار ہیں جڑے اعمال ہیں انہیں دے ایویں ایک بزرگ سی طبیب ایک واقعہ میں کو یاد آندا پتا کو سنے نہیں ہیں انہیں دا مشن ہے انسانیت دی خدمت وہ پیسہ پیر نہ ہن مطلب پیسے کو نہ چاہندے ہیں وہ کریں دے کیا ان سوے نہ لٹ دیاں اپنی زوجہ کنے پوچھ دیاں کہ محترمہ اج کیا کیا ضرورت ہے اج کیا کیا آنے سے انہیں دی جڑی گھر علی انہیں کو ایک لسٹ بنا کے دیں دی سامان دی بھی آج سبزی گھننی آج دال گھننی آج گھیو گھننے بتاؤں گھننے آج کدو مولی گاجر جو بھی گھننے مطلب ضرورت ہے وہ لسٹ بنا کے دیں وہ حکیم صاحب پرانے دور دی گل ہے ان جو لے حکیم ہوندے نے ڈاکٹر تے ایم بی بی ایس تے یہ ہون آ گئے سی اللہ پاک انہیں کو بھی سلامت رکھے بھی سارے فائدے واسطے ہیں تے حکیم صاحب دکان تے ویندے ہیں مریض انہیں کولو جڑے اندے ہیں او انہیں کولو پیسے گھندے ہیں جلے انہیں دا حساب کتاب سودے دا پورا تھی ویندا سی او مریضیں کولو پیسے گھنن بند کر دیندے ہیں فری انہیں دا علاج کرندے ہیں سی باقیاں دا لوگ ضد کرندے ہیں بھئی تساں مہربانی کرو گھنو پیسے تواری وجہ کنے اللہ پاک سارے بالیں کو صحت دینا پہ توارے علاج کنے لیکن انہیں دا جڑا اصول ہے نا اصول دے پکے ہیں وہ پیسے نہ گھندے ہیں وقت گزردا رہ گیا سی ایک بندہ کوئی غیر ملک کو اپنی بال کو گھن کے آیا وہ حکیم کے نے وہ بال دا غیر ملک کو اولا علاج تھی کہ نہیں سی انہیں کہ اندا غیر ملک وچ کوئی علاج کا نہیں حکیم صاحب کو لوگ گھن ہے حکیم صاحب دی نیت چنگی ہوندی ہے اللہ والا آئی اون بال دا علاج شروع کیتے سی اور جڑے بیمار پہلے بیمار بال آئیے دکھالن حکیم صاحب اون موقع تے اون ٹائم تے پہنچے بیٹھے ہیں جلے وہ اپنے گھر دے راشن پانی دا پیسہ پورا کیتی بیٹھے ہیں خیر انہیں کو دوائی شوائی دیتی حکیم صاحب تے اون بالڑی دا جڑا پیو ہے اون حکیم صاحب کو آکھے سی تواری کتنا فیس ہے حکیم صاحب ہاتھ چ بجن وہاں کسی عارضی میں میرا کوٹا آج دا پورا تھی گیا تو میری کوئی فیس کا نہیں جیڑی آج دی میری فیس ہے وہ پوری تھی گئی میں کو 1 روپیہ بھی نہیں چاہیے تھا وہ پیسے والے لوگ ہیں انہیں کہ نہ سی تساں علاج کیتے پیسے تو کو گھننے پوسن انہیں کہ کوئی نہ سی
خیر وہ بندے بہت متاثر تھے اور لگے گئے اللہ پاک کا حکیم صاحب دیتے شفا رکھی آئی وہ بالڑی ٹھیک تھی تو وہ وال بھی نہ ملے۔ خیر وقت گزرتا رہ گیا حکیم صاحب بوڑھے تھی گئے سیں۔ انسان ایسے انسان ڈاکٹر بھی ہوئے توڑے حکیم بھی ہوئے او کو بھی بیماری تھی سکتی ہے۔ اللہ نظارے دکھ لینا نا صحیح اللہ دا کرنا این جاتا ہے۔ اون حکیم صاحب کو تھی گیا فالج تے گھر والی بھی تھی گئی فوت۔ حکیم صاحب بیچارے پیرالائز تھی گئے، بسترے نہ لگ گئے، حکمت بھی گئی، دکان بھی گئی، سارا کچھ گیا۔ حکیم صاحب جہاں 2 بالنے آن سن تقریباً جوان ان سی ہو۔ ہن حکیم صاحب جلے کھٹڑے تے پے گن تے گھر جیڑی جمع پونجی کیوں حکیم صاحب تو اتنا خرچہ رکھے نہ سی جیڑا سویر نال گئے تے شام دا پورا تھی گیا۔ حالات خراب تھی گن سی، گھر دی جیڑی جمع پونجی ہے وہ مکدی ویندی ہے آہستہ آہستہ۔ جیڑی وڈی دھی ہے حکیم صاحب دی ماشاءاللہ پڑھی لکھی ہے اون ڈٹھے بھی گال ہی ہے ہن بھرا بھی سدا کہہ نہیں تے حکیم بھی صاحب جیڑا نا میرا والد صاحب مطلب اے بھی بیمار تھی حالت ہے۔ ہن کیا کیتا ونجے بھئی اون کہ چلو میں پڑھی لکھیاں میں ویندیاں کہیں دکان تے کہیں سٹور تے کہیں آفس وچ کہیں جاتے وہیں کہ نوکری کرنیاں۔ وہ بھیڑ ساری نکتی با پردہ تھی کنے جتھاں بھی گئی سی نوکری واسطے ڈگریاں چاہ کنے۔ اج کل جڑے باہر لوگ ہیں نا سہیں اے ایویں آکھو جی میں مکھیاں نہیں ہوئیاں مکھیاں بہت گندے لوگ ہیں۔ ہر بندے کسی ٹھیک ہے اساں تک نوکری دیندے ہیں لیکن تو سارا دل خوش کر ہون اون دی تربیت اون دی نیت اون دا کردار اون بالڑی دا انجا نہ آئی وہ جتھاں ویندی ہے چپ کر کے بلا پیشتے کیوں جو اگو ڈیمانڈ ہی آئی۔ خیر وہ ڈیمار ڈو بیچاری ذلیل تھیندی رہ گئی۔ نیٹے تے حالات این پہنچ گئے بھئی گھر وچ کھاون دی کش نہ رہ گئی۔ اون سوچے بھی جتھاں نوکری کرنی ہے جے اتھاں غلط کام کرنے کیوں نہ میں غلط کام کو نوکری بناواں۔ وہ بالڑی ٹور گئی ایک ہر علاقے وچ ہر شہر وچ انجے لوگ ہوندن جسم فروشی والے این طبقے دے لوگ ہوندن اور جڑے این کام نال تعلق رکھندن جڑے شوق رکھدن انہیں کو انجے علاقے دا پتہ ہوندا ہے۔ پوچھدے خیر او کو پتہ ہی او ایک جا تے پہنچ گئی۔ اتھاں ایک گلی ہے سی اون دے وچ ڈھیر ساری عورتاں کھڑیاں ہن نی مقصد خاطر جوان اندھے ہن انہیں کو پسند کرنے ہن ریٹ باجی میں ہوندائی او طے کرنے ہن تے انہیں کو اپنی جنسی تسکین واسطے انہیں کو گھن ویندے ہن۔ او ترمت بھی اتھیں ہی گلی جوان کے کھڑ تھی نقاب لہا کے نے منتظر تھی گئی بھی ہونے کوئی اوسی پیسے نہ ترتل تھی سی گھر ویساں روٹی گھنساں بھیڑ کوئی کھویساں والد کوئی کھویساں دوا علاج کرے سوندا۔ کافی دیر گزر گئی کوئی اون دی طرف متوجہ نہ تھیا۔ اون دے کولو ڈھلیاں کالیاں کوجھاں بڈھیاں بیاں ڈھگ لوگ انہیں دی طرف متوجہ تھی وے انہیں کو گھن ونجے تے اون بالڑی دی طرف کہیں دید نہ مارے۔ جلے اون ڈٹھے شام تھی گئے کوئی بھی بندہ متوجہ نہیں تھی نا او انہیں عورتیں دے قریب وال کھڑی ہے جڑیاں عورتاں بے پاسے کھڑیاں اے سڑک تے بے پاسے کھڑی ہیں لیکن وقت بھی وہ حیران تھی بھی اون دے نال کھڑی ہوئی عورت کو لوگ گھن ویندہ پے تو او کو کوئی نہیں پیا پوچھتا۔ عجیب اللہ دا راز ہے خیر او کو کہیں نہ گھا پائی سی او والے گھر جلے گھر دا دروازہ ٹپی اون دا ایک دفعہ ہوش ٹھکانے تے آئے بھی میں اج کیا کرن گئی ودیاں میں تے میں کو رب تعالی دی ذات کیویں بچائے ایک گناہ دی دلدل وچ ونجण کے نے میں کو رب بچا کے تے جڑا انسان اللہ دا نیک ہوندا نا سی اون دے دل وچ خوف بھی ہوندے۔ او جلے گھر آئیے انجا ہنجو نہ رک جان او رومن لگ گئی وہیں کے جائے نماز تے ڈٹھی ہے سجدے چ اللہ کنے توبہ معافی منگی سی
اندے بعد ول گئے پیو دو اندا حال وال پوچھے سی پیو جڑے اکھیں ڈٹھے نوں پوچھے وہاں کہ بال کیا ہے تے کو کیا مسئلہ ہے تے کو آج تو میں کو پریشان لگتی تو کتھاں گئیاں میں کیا گزری ہے تیرے ہوتے وہ مجبور تھی کہ نے اون سارا حال پیو کو دیتے اندے کولوں معافی بھی منگی سی بھی ایویں حال حوال تھے ایویں میں گئیاں ایویں کہیں میں کو لیفٹ نہیں کرائی تے ہن میں ول لئیاں تے میری ہے بھی توبہ انہیں والد صاحب فرمایا کہ دھی اج تک تیرے پیو کہیں بال دو کہیں دی عزت دو اکھ چاہ کے نہیں ڈٹھا تے رب تعالیٰ دا اے وعدہ ہے نا سی کہ بھئی تساں کہیں دی عزت دو اکھ چاہ کے نہ دیکھ سو تواڈی عزت دو کوئی اکھ چاہ کے نہ دیکھ سی یہ تے رب تعالیٰ دا وعدہ ہے سی وہ کیویں کوئی اندر دیکھ سکدا ہے خیر ڈمہار گزریا سکے ٹکر پسا پسا کے نے کھادو نے ہن حکیم صاحب پریشان بھی یار انہیں بالنے دی شادی بھی کرنی ہے جوان تھی گن گھر کھاون پیون دی کشے کہنی ڈمہار گزردے سویر تھیندی اسی باہروں دروازہ کھڑکدے حکیم صاحب اٹھی نہیں سکدے دھی کو پٹھن بالڑی ون دیکھا کون ہے وہ جڑے بالڑی باہروں ویندی ہے دروازہ کھلیندی ہے ڈیدی ہے تے دو ٹرکن بھریو ہیں جہیز دے سامان کنے مزدور ہیں لہندے پین وہ ول لئیے حکیم صاحب جڑے ہوندے والدن انہاں کو دسے سی بھی ابا حضور ایویں حال والے باہروں بھئی دو ٹرک کن تے ایویں انہاں تے جہیز دا سامان ہے تے لوگ کن لہندے پین کو مزدور ہیں حکیم صاحب پریشان تھی کہ بھی یہ کیا ماجرا ہے کہندا سامان ہے جڑا سارے در تے لانا پے این اسنا جو ولا ایک دو دروازہ کھڑکے وت بالڑی گئی ہے ایک باریش بزرگ جیاں باہروں کھڑا ہے وہاں کہ بھی حکیم صاحب کتھاں ہیں بالڑی ہے کہ بھی حکیم صاحب بیمار ہیں تے اندروں آرام فرمیندے پن انہیں ایک میں ملن چاہنا خیر اندروں گئے حکیم صاحب دے کولو بیٹھے انہوں کولو پوچھنے سی کیا حال والے اے بھی پوچھنے بھی حکیم صاحب تو سا کو سنجانے یا نہیں سنجانے انہیں کسی میں تے ہن بزرگ تھی گیاں علیل تھی گیاں میں تا کو نہیں سنجانے معذرت کرنا انہیں کسی تو کو ایک یاد ہوسی ایک فلانی بالڑی ہے او کو فلاں مرض آئی تے میں او کو گھن امی غیر ملک لا علاج کر کے نے تے تساں اپنی حکمت دے نال رب دی رضا دے نال اللہ پاک تعالی تے شفا رکھی ہے تساں اندا علاج کیتا ہی او بالڑی ٹھیک تھی میں اوندا اوہو والدہ مطلب میں کسی ٹھیک ہے میں کو یاد آ گئے تے تساں کیویں تشریف گھن آئے وے یہ باہروں سامان پیا لاندے کیا ماجرا ہے کیا قصہ ہے انہیں کہ حکیم صاحب گال ایویں بالڑی جڑے میری ٹھیک تھی گئی ہے میں خوشیاں منائن میں خوش تھیاں اپنے غیر ملک رہنا میں اپنے وطن تے ول گیاں سیٹل غیر ملکاں میں اتھاں ہی ول گیاں میری دھی پڑھدی رہ گئی جوان تھی گئی میں اوندا رشتہ طے کیتا تھی پاکستان وچ اپنے رشتہ داراں وچ اساں ایتھیں آئے ان دی شادی کرن واسطے شادی والی ڈمہار اج کل تو کو پتہ ہے سی بیوٹی پارلر جڑے نا کماری بغیر بیوٹی پارلر تے تیار نہیں تھی نا اتو جڑن آئی فون تے وچوں نوکیا 3310 خیر وہ آئی فون بنن گئی ہے وہاں کہ میری دھی سی مطلب کہ بیوٹی پارلر وچوں تیار تھی بن گئی ہے سی رستے چوں بالڑی دا ایکسیڈنٹ تھی پے وہ اللہ کو پیاری تھی گئی تے میں اون دے جہیز واسطے جڑا ہن سامان کٹھا کیتی کھڑا میں اتھاں میں تے ول وین آئی بلا اپنے وطن تے غیر ملک اتھیں جتھاں میرا کاروبار بزنس سارا کچھ ہے میں سوچے بھی ای کو ہن میں کڈے کراں کو جلے جہیز کو دے دامی میں کو رومن آندا ہے میں کو اپنی دھی یاد آندی ہے تے میں کو اللہ پاک نے میرے دل وچ خیال سٹے بھی او بھی وقت ہی ایک دفعہ تو کو ہتھیں تے چاتی وداں میں لا علاج کیتی وداں میں موت دی کندھی تے پہنچی پئی بال تے ایک حکیم صاحب ایندا علاج کیتا ہی اللہ پاک اونجے ویلے ای کو موت کنے بچا گدا ہے کیوں جو ایندی زندگی ودی کھڑی ہے جلے میں کو تہاڈا خیال ہے تے میں کو دل وچ اللہ پاک نے اے بھی خیال سٹے بھی یار یہ جڑا مال متاب جڑا جہیز دا میں کٹھا کیتی پیاں اے میں حکیم صاحب کو ونڈ دیواں خیر ٹر پیسی مارکا سامان گھن کے اتھاں پہنچ گئے اتھاں ڈٹھوں نے جلے
ॾू ॿारड़ियां महले वाले कोलों पुछे ने भी ॿारड़ियां भी ॾू आहिनि ते ट्रक भी ॾू आहिनि जहेज़ दा समान है उ'आं कि हकीम साहब उंजे वेले तुसां फीस नहीं कीती लेकिन हुण ये जेड़ा सदका है ना सही ये ताको कबूल करना पौसी सी हकीम साहब दे अखीं चो हंझू निकल आया ते रब दी तरकीब दे उते हकीम साहब ने अल्लाह पाक दा शुक्र अदा किते कि देखो वो वक्त है ही मैं परेशान आमी भी क्या थी सी मेरे बारने दा लेकिन अज वो वक्त है भी अल्लाह पाक कित्थों के ने वसीला बणे जे अज मेरी धी दे जहेज दा सबब बणे बैठे सोना सी गाल करण दा मकसद हासिल ये है भई जेड़ी नीयत होंदी है ना सी इंसान दी अज ताको बेशक ना पता लगती कि यार तोरी नीयत दा ताको फायदा थींदा पे नुकसान थींदा पे क्या थींदा पे लेकिन आवन वाले वक्त च आवन वाले दौर च ताको पता लगसी कि यार जेड़े तुसां अमाल अच्छी नीयत नाल कीते हन अल्लाह पाक वो ताको डबल करके लुटे ने खैर शाकिर शुजाबादी साहब दा एक ॾोढ़ा ताको सुणने आए ताकि शहरी वाला माहौल भी बणिया रह वञे फरमेंदन सही कि कॾहिं प्यार परूथा नहीं थींदा ना सिक दा रुख कुमलांदे कॾहिं प्यार परूथा नहीं थींदा ना सिक दा रुख कुमलांदे नहीं घटदा जोश मुहब्बत दा ना याद तो मिलदी वांदे ना आस मिलण दी मुकदी है ना हिजर छुड़ेंदा पांदे तुणे शाकिर टुरन तू आजिज़ है मल खड़दे राह सजणा दे इहो हकीम साहब दे जेड़ा ना सही फालिज के ने मैं को याद है भई शाकिर साहब दा मिसरा मेरे ज़हन च कि तुणे शाकिर टुरन तू आजिज़ है मल खड़दे राह सजणा दे बेशक सही मुहब्बत वो चीज़ें तोड़े जो लत्तां तुरटियां पिया होवन तोड़े जो बंदा घोड़ियां ते टुरदा वदा होवे लेकिन जेले महबूब सॾे ना सही वल सिर दे भरणे आमा पोने सही ते महबूब भी कंहिंजा होवे जनरल मुहब्बत थी वे ते वात उंदी ते क्या ही बात है ॿिया एक ॾोड़ा सिंह फरमेंदन के चन पत्थर हा संगे मरमर दा सोना इतना है नहीं सही जिवें संगे मरमर दा पत्थर सोना होंदा ना सी में के चन पत्थर हा संगे मरमर दा उकू दिल दी कदर शनास न हई कन डोरे हानेस तरस के नो नेड़े लगदी कोई अरदास न हई दिल दे बैठा बेगनूली विच मैं को रिहा होश हवास न हई कोई उज़र नी शाकिर संग दिल ते मैं को सुख दी जिंदगी रास न है कोई उज़र नी शाकिर संग दिल ते मैं को सुख दी जिंदगी रास न है शाकिर साहब सी कमाल लिख दन सी अल्लाह पाक उन्हें दी उम्र दराज फरमावे सी फरमेंदन के जेड़ा फजरी तू लादी घर तई उंदी तांग तंगेंदा रह गए जेड़ा फजरी तू लादी घर तई उंदी तांग तंगेंदा रह गए कोई झट खन ते हिक डुस्की विच उंदी जिंदगी दा ॾेह लह गए ओ कासिद नाल त्यार भी थे ये सोच के वलदा बह गए भला मर तां इहो शाकिर गए केड़ा कोट दा किंगरा ढह गए भला मर तां इहो शाकिर गए केड़ा कोट दा किंगरा ढह गए अल्लाह पाक शाकिर साहब दी सी उम्र दराज करे लिख दे ते इंज आहिनि सही हिकु दफ़ा दिल ते वञ सट पवंदी है कि को आखी कासिद आंदा पई इवें ला छोड़ी मैं कल आसां को आखी कासिद आंदा पई इवें ला छोड़ी मैं कल आसां बीमार समझ दिल शाकिर दा विंदला छोड़ी मैं कल आसां पोवे मरदा मर्जी अल्लाह दी दफना छोड़ी मैं कल आसां मेरी तरफों ऊंदे वारसां को परचा छोड़ी मैं कल आसां
میری طرفوں دے وارساں کو پرچا چھوڑی میں کل آساں کمال مہربانی سونا سہیں جڑے بھرا سا کو سٹریم تے جوائن کیتی پن اگر کوئی بھرا سارے نال سی شامل تھیون چاہے تے میں اے لنک جڑا نا ڈسکرپشن چی انشاءاللہ تعالی میرے خیال تے کوئی نہ اسی کمنٹ وچ میں دتی بیٹھا ہے میں ولا بھی شیئر کر چھڑے نا این لنک دے تے کلک کر کے نے بھرا تساں بھی سارے نال ان دے وچ جوائن تھی سکدے وے یہ لنک میں لنک جڑا نا سی شو کر دیتے میں سکرین دے اوتے کمنٹس وچ لنک موجود ہے ایک کلک کر کے نے سٹریم یارڈ دی ویب سائٹ دے اوتے ون کے نے تساں سب کو جوائن کر سکدے وے سارے نال اپنے سرائکی وسیب مخاطب کر سکدے انہاں نال بٹ کے بلا سکدے وے شاکر صاحب فرمیندن سی میں کو روندا دے کے آہدا چا دکھ ٹل ویسن بیمار نہ رو میں کو روندا دے کے آہدا چا دکھ ٹل ویسن بیمار نہ رو نسی پوچھا کیا ہے کیوں روندیں یا ایڈا زارو زار نہ رو بہ نال تسلی دیندا چا تے کو گل لیندا لاچار نہ رو تونے اتلے ہوں چا آکھے ہاں تیڈا شاکر یار نہ رو تونے اتلے ہاں چا آکھے ہاں تیڈا شاکر یار نہ رو محبتیں یا سٹاں سی بہوں اوکھیاں ہوئیں نا کوڑی دلو بھی سجن آکھے چا یار میں تیڈا ہاں نا کوڑی دلو بات بھی بندہ دے چل یار دل کو تے تسلی مل گیا نا سی ناصر اقبال بھرا بہوں لکھ دے وے سیں جام صاحب دی شاعری فرمیندن سیں کہ ہک جام راشد دے ناں دا ڈوڑا چاکھو سیں کمال مہربانی سیں ضرور سیں بیٹھے تے ایو تورے برامے دی خدمت واسطے ہیں سیں بیا باقی ساکو کوئی غرض تما تے کہیں نہیں تورا دل خوش کرن واسطے بیٹھے ہیں سیں شاکر صاحب دا ڈوڑا توری خدمت پیش کرنے ہیں فرمیندن سیں کہ تے کو ڈھول اجازت عام ڈتم من مرضی نال کوہندا رہے تے کو ڈھول اجازت عام ڈتم من مرضی نال کوہندا رہے رت جھل کے میری بکاں وچ چن غیراں کو پلویندا رہے کڑھ جگر کلیجا ہاں میڈا بھن سیخ کباب بنیندا رہے مر پوے شاکر کوئی ڈر نہیں تو اپنا کام سنوریندا رہے مر پوے شاکر کوئی ڈر نہیں تو اپنا کام سنوریندا رہے جی برا جام صاحب دی شاعری تورا ناں سی جام راشد صاحب تورے نامیں اساں ایک ڈوڑا پیش کر دیتے سونا سی شاکر شجابادی صاحب دی ایک غزل کے آخوی سجاک رہ گئی دیوا بھی بلدہ رہ گئے اخوی سجاک رہ گئی دیوا بھی بلدہ رہ گئے اٹا مٹورے وچوں ول بھی نکلدا رہ گئے عظمت میری دا قاتل کیویں چڑھے ہا پھانسی جج دے گھروں جو پیرا ویندا تے ولدا رہ گئے بے گھر سمجھ کے جیکوں ایک سال دے دیتی ہم ای رات او میدے کیتے کاتیاں سنبھلدا رہ گئے سازش تے ظلم اوہو نیت بھی اوہا رہ گئی ساڈے دکھالے کیتے چہرہ بدلدا رہ گئے شاکر غریب سمجھ جیکوں آباد کی تم شاکر غریب سمجھ جیکوں آباد کی تم موسیٰ دی جھولی دے وچ فرعون پلدا رہ گئے موسیٰ دی جھولی دے وچ فرعون پلدا رہ گئے ایک بھی غزل سی شاکر شجابادی صاحب دی فرمیندن سی کہ نفرت نال کری جے نفرت آپے پیار امر تھی ویسی نفرت نال کری جے نفرت آپے پیار امر تھی ویسی کینے نال نہ سڑسی سینہ دل خوشیاں دا گھر تھی ویسی آپ تڑاپی چھوڑ یارو ٹر پوو اتبار دی راہ تے پندھ اڑانگے مکسن زندگی ٹھنکے نال بسر تھی ویسی پیت دا جاگا رات بلھیسی پرم دا گانا ڈہ چھڑ ویسی
सुख सौगात वंडेसन शामा गुल गुलजार सहर थी वेसी दुख दे बादल खिंडसन पुंडसन गंजने वेसन वसने वलसन थल दा मान ते रोह द्रोही दा हाँ पाले ठर ठर थी वैसी खुल्क विचेंदे सस्ता सौदा गमियां सावें खुशियां घिनो होका दे तां देखूं शाकिर कट्ठा आप शहर थी वैसी होका दे तां देखूं शाकिर कट्ठा आप शहर थी वैसी। शाकिर साहब दी एक भी गजल सी फरमेंदन के होशां जलील कीते सोचां सच्चा सचा के होशां जलील कीते सोचां सुचा सुचा के बेहोश कर दे अज तां साकी पिला पिला के अपना लहू पिला के बूटा वफा दा लायो मां फल गैर बैठे खांदन मैकूं दिखा दिखा के गम बेवफा दा खा गए सारी जवानी मेरी धरती ते उठदा बहदा तलियां टिका टिका के खीसे जो खाली थी गन कासिद जवाब दे गए हदे मैं थक गया हाँ चिट्ठियां पुचा पुचा के शाकिर दी खुश नसीबी बेशक दसा के वल वंज के तई अजा मरे से इवें जिवा जिवा के शाकिर दी खुश नसीबी बेशक दसा के वल वंज के तई अजा मरे से इवें जिवा जिवा के। सोहना सी कमाल मेहरबानी तुसां अज साडे नाल रह गए वैसे ही जाम साहब असां तारे ताबेदार भिरा ये भिरा तारा अपना चैनल है वो मैकू एक भिरा हन मेरे संगती हन ना गिनण मुनासिब नहीं मैं कुछ अरसा पहले लोकें दियां फरमाइशां पूरा करंदा हमी सी शायरी जिहड़ी है ना लोकें दी फरमाइश दी उन्हें दा नां गिन के पेश करंदा हमी ते ढेर सारे फरमाइशां थी पै गन वल मसरूफियात ज़िंदगी इतना थी गन जो मैं को टाइम औखा थी गए घट टाइम मिलदा ही मैं को ई असना एक भिरा दी को फरमाइश काफ़ी अरसे दी चुकदी वधी आई एक ॾींहुं वारो मैं को व्हाट्सएप ते मैसेज कीते कि सोना सी तुसां जितना पैसे आ देवे मैं तो को पैसे देना ते तुसां जड़ा ना मेरे नां दी शायरी जिहड़ी ना सी ओह बना दो मैं को कि यार पैसे दी गाल कै नहीं ते मैं तेरे नां दी शायरी बना देसां बिने जिन्ने भिरावे दी मतलब फरमाइश को मैं पूरा कीते मैं कोई पैसे दी लालच किने नहीं कीता खैर ऊँ भिरा मैं को दसे भी फलाने चैनल वाले नाल मैं गाल कीती सी ऊँ ते आखी सी मैं 500 रुपया गिनसा ते मैं तेरे नां दी शायरी बना देसा मैं कि यार ओ पीछे विचेंदा बैठे अपने फन को लेकिन मैं इंजा बंदा कहन भी जो मैं अपने फन को बेचा मेरे ते एक शौक है भी मैं अपने वसेब दे जिहड़े शायर हैं उन्हें दी शायरी को जड़ा ना सही तुसां दोस्त तक पहुँचावां ताकि उन्हें दी आवाज़ दुनिया के हर कोने तक वने बाकी मैं को पैसे दी गर्ज लालच काई नहीं ते मैं भिरा तुहाडे वास्ते बैठा बिया कहंदे वास्ते बैठा तुसां हुक्म करे सो असां तुहाडे हुक्म को पूरा करे सो तुहां नौकरियां करे सो सही ते जेड़े भिरा सिर्फ सुनते बैठन कमेंट नहीं पे करेंदे जेड़े सज्जन सुनते बैठन कमेंट नहीं पे करेंदे कि औखे सौखे जींदे पायां फट जिगर दे सींदे पायां औखे सौखे जींदे पायां फट जिगर दे सींदे पायां सागिर रब दी देवण है पई हंज दा पानी पींदे पायां। तारक नसीर सागर साहब दा सी एक कत्ता है तोरी खिदमत पेश कीते से जेड़े जेड़े भिरा सारी स्ट्रीम को सुनते बैठन सी कमाल मेहरबानी अल्लाह पाक ता को खुश रखे सोना सी तुसां रात दे ई वेले सारा साथ दी पवे कि जदा बाल हासे तां खुश हासे वडी उम्र दे नाल जवाल वडा जदा बाल हासे तां खुश हासे वडी उम्र दे नाल जवाल वडा हसे खुशियां नाल निहाल दुहे गम कीते हुण बेहाल वडा लब लहंदे हिन खिल हासे को
لب لوہندے ہن کھل ہاسے کو تنگ کیتے نیر نگال وڈا بس ظاہر ساڈے گل پے گئے اس زندگی دا جنجال وڈا جی سونا سی تساں ڈوڑا سنتے پے ہوئے سی عبد الستار ظاہر صاحب دا بہوں کمال لکھدے سی سارے وسیب دے شاعر ہیں سی اللہ پاک انہاں کو خوش رکھے تے جتھاں قدم رکھی تیرے قدمیں دی ہوں خاک کو چمدے رل گئے سے کہ جتھاں قدم رکھی تیرے قدمیں دی ہوں خاک کو چمدے رل گئے سے ایسے مٹ دے مٹ تیرے رستے تے ہن گھر دا رستہ بھول گئے سے اਣ گینے ثاقب دکھ مل پین تیرے راہ تے وک اਣ مل گئے سے تونے آپ ٹریے ہوں کنڈیاں تے تیرے راہ تے کیری پھل گئے سے توڑے آپ ٹریے ہوں کنڈیاں تے تیری راہ تے کیری پھل گئے سے اجمل ثاقب ملک صاحب دا کلام سی تساں سندے پیا ہوئے بہوں کمال لکھدے ساڈے وسیب دے شاعر ہیں سی اندے بعد سی کہ میں کو پل پل پیار دے رستے تے تیں ہار ڈٹی تیں خار ڈٹی میں کو پل پل پیار دے رستے تے تیں ہار ڈٹی تیں خار ڈٹی میری پیت پریت کو رول ڈٹئی ہر قول اقرار وسار ڈٹئی میں چپ کر ہر دکھ سہ گیا ہاں تن جتنے دکھ دلدار ڈٹئی ارمان ہے سردا سائیں تھی کے میں کو عامر جیندیں مار ڈٹئی ارمان ہے سردا سائیں تھی کے میں کو عامر جیندیں مار ڈٹئی محمد اقبال عامر صاحب دا ڈوڑا تساں سنتے پیا ویسے پردیسی فرید بھائی آپ کی آواز بہت خوبصورت ہے سائیں سونی صرف اللہ دی ذات ہے یہ اللہ پاک نے تیرا ذوق انجا بنائے کہ تو کو میری آواز پیاری لگتی بھی ہے ورنہ میں تے نا چیز ہاں میں کچھ نہیں می سی یہ تو جا محبت ہے سی فرمیندن سی کہ کتھاں وے اتنے بار بھرا بس نہ پوچھ زندگی جڑی ہے نا سی بہوں اوکھی ہے بہوں کچھ مشکلات آ گئی ہن رب تعالیٰ دا لکھ لکھ شکر ہے کہ رب تعالیٰ انہیں مشکلات کو جڑا نا ٹال دیتے ہن تورے نال ہیں سیں انشاءاللہ تو خدمتاں کرے سوں عزیر مغل صاحب فرمیندن سیں کہ بھرا میرے نا دی ایک ویڈیو بناؤ سونا سی انشاءاللہ تعالیٰ بنے سوں ضرور بنے سوں کلور کوٹ چو واہ بھرا واہ بہوں سونی جات ہوئی تو میں کچھ عرصہ بھرا اٹک رہ گیا میں اٹک کولو جلے میں اپنے تل وطن دندامی اون موقع چل دی ایک ٹرین خوشحال خٹک سی اندر تو میں سفر کرنا میں تے کافی عرصہ مطلب روٹین رہ گئی آمن پنجان ہوں تے ٹرین دا سفر میں کو بہوں پسند ہے این واسطے بھی سمن دی جا ہوندی ہے ٹرن پھرن دی جا ہوندی ہے رفع حاجت دی جا ہوندی ہے ٹرین رکدی ہے بندہ سٹیشن تے لے ویندے اتھوں دا ایک اپنا ماحول ہوندا ہے لیکن جڑے کلور کوٹ کول آندے آ نا سی تے او کھڑکیاں شیشے دروازے اپنی بوگی دے میں کوشش کرنا بھی بھئی ون کے نے جڑے برا کھولی بیٹھ رہے ہیں انہوں نے کہا یار مہربانی کرو انہوں کو بند چو کرو وہ کیوں سی کلور کوٹ دی جڑی ریت ہے نا سی ان دا کوئی پتہ نہیں لگتا وہ کڈو پہ ویندی ان دا پتہ بھی نہیں لگتا جلے وہ رستے کولو ویندے ہیں نا سی اساں تے وہ ٹرین ساری ریتو ریت بندے ریتو ریت جڑا بھیڑی سجا انہاں میک اپ کیتی بیٹھ رہی انہیں دا ڈبل میک اپ تھی ویندے اتھوں خیر بہوں چنگا علاقہ ہے سی کلور کوٹ بکھر یہ سارا علاقہ ساڈا لئیے والا سی میں ایک دو بکھر بھی پھس گیا میں آمنا ہی میں اپنے وطن دے ہوتے تے بس میں کوئی ایک ویگن تے بانا میں او میاں والی گھنے ویندا آئی بے تے بانا میں او بکھر گھنے ویندا آئی وت بکھر والے گھنے بانا میں او وت میاں والی گھنے ویندا آئی ایویں 4-5 گاڑیاں وٹینیاں سونا حالات اے انت ہے بھئی اینڈ تے میں کوئی ایک بندے مشورہ دیتا ہوں کہ یار لوکل تے نہ بہ توں فلانی ایک جائے چاو کہ اتھا وان کھڑ اڈو کولو اسلام آباد پنڈی والیاں گاڑیاں سن
اون دے اتنے باہیں تے پیچھے اپنی جا تے بن پہنچے. خیر وہ بھی ایک وقت ہی اونجے ویلے اساں بھی اتنا کوئی گھر دے باہروں کہنا نکل دیا سے گزر کے وقت. خیر تورے علاقے کولو میں کوئی اس طرح گل یاد آ گئے. شاکر صاحب دا ڈونا سی عزیر مغل صاحب تورے نام سی فرمیندن سی کہ جداں نکھڑے ہاڑ دا موسم ہا جداں گاہ گاہندے میڈا ہاں لاندے. جداں نکھڑے ہاڑ دا موسم ہا جداں گاہ گاہندے میڈا ہاں لاندے. اویں وقت دوپہراں ٹاہلی تے آ کاں باندے میڈا ہاں لاندے. جویں وہندا پگھر پجھیندا ہاں اویں ہن وہندے میڈا ہاں لاندے. میرا شاکر چولھ تے نہیں ڈسدا جڈا ڈینہ لاندے میڈا ہاں لاندے. جڈا شاکر چولھ تے نہیں ڈسدا میرا شاکر چولھ تے نہیں ڈسدا جڈا ڈینہ لاندے میڈا ہاں لاندے. عزیر مغل صاحب بھرا اساں تواڈے نامے ایک ڈوڑا پیش کر دیتے سونا سی. کمال مہربانی. دوستو ٹائم ڈھیر تھی گئے رات دے 12 بجدے پین. جڑے جڑے بھرا اساں کو سٹریم تے جوائن کیتے اساں انہیں دے بہت شکر گزار ہیں سونا سائیں. کوشش کرے سوں جو انشاءاللہ تعالی این سلسلے کو جاری رکھوں. ہر ہفتے لے ڈمہار رات 10 بجے کو لوگ گھن کنے 12 بجے تک انشاءاللہ تعالی سٹریم کرے سوں تساں بھراواں نال گپ شپ لے سوں. جڑے جڑے بھرا آج سارے نال رہ گئے سائیں جنہیں جنہیں کمنٹ کیتے انہیں دے نام ایک دفعہ پڑھ دینا. سمیر خان صابر خان سارے نال رہ گئے سائیں. عمران خان رہ گئے سائیں. ناصر اقبال رہ گئے سائیں. ان دے بعد سونا سائیں اشفاق ملک صاحب رہ گئے سائیں. ان دے بعد ڈاکٹر جوید صاحب رہ گئے سائیں اسلام آباد پیمز ہسپتال وچوں سائیں. کمال مہربانی ڈاکٹر صاحب تساں تشریف گن کے نہ آئے. ناصر اقبال صاحب رہ گئے سائیں. جام صاحب دی شاعری سائیں انہیں دا برامے دا نا ہائی جام انہیں کمنٹ کتنی نام لکھا ہے اپنا میں کو وہ کمنٹ ملدا نہیں پیا. بہر انہیں یہ چینل دا نا یو ہے سائیں. کمال مہربانی تساں سا کو جوائن کیتے. جام راشد صاحب انہیں دا نا ہے سائیں. کمال مہربانی سے اساں گول کیتے کمنٹ سائیں. ان دے بعد عزیر مغل صاحب سائیں سارے نال رہ گئے سائیں. کمال مہربانی برا پردیسی فرید صاحب سائیں. کمال مہربانی سائیں. فرید برا انشاءاللہ تعالیٰ تاری فرمائش پوری کرے سوں. آج دے پروگرام دا وقت ختم تھی گئے. ناراض نہ تھی سو. جی آسیں جام راشد تھیم بھی سیں. کمال مہربانی برا سن ترہ نا گھن گے دے پریشان نہ تھی وہ محبتاً سیں تو جاں. تو گزارش ہے کہ یار جلے میں اپنے چینل تے ویڈیو اپلوڈ کرنا میں دے داں کہ 98% لوگ وہ ہوندن جنہیں چینل کو سبسکرائب نہیں کیتا ہوندا تے 2% وہ لوگ ہوندن جنہیں چینل کو سبسکرائب کیتی ہوتا. مطلب 32,000 جڑے بندے دے دن وہ 2%. جڑے باقی دے دن وہ 98%. ان دے یہ گال کرن دا مقصد یہ نہیں کہ یار میں کو ویوز چاہی دین یا میں کو کمنٹ چاہی دین. میرا چینل الحمدللہ مونیٹائز ہے. ان دے باوجود بھی 1 سال پورا تساں دیکھو میں این چینل تے کام نہیں کیتا باوجہ میں اپنے کچھ ذاتی مجبوریاں نے کہنے. اگر میں کو پیسے دی لالچ ہویا میں مجبوریاں کو سائیڈ تے رکھاں باتی میں اپنا ویڈیو اپلوڈ کرندا رہ ونیا. لیکن میرے این چینل بناون دا مقصد یہ ہے کہ ساری شہری جڑی ہے وسیب دی وہ دور دراز تک پہنچے. ساکوں میں شروع جڑا ویڈیو اپلوڈ کرنا میں انڈیا چو کچھ براہن جڑے ساکوں سن دیاں سرائکی والا انہیں کولو میرے کولو انہیں پوچھے سی تساں ویہاڑی دے کولو راندے وے میں کہ نا سی میں تے بہت پرے رہنا کوئٹے والے پاسے رہنا. تو انہیں کسی اساں اتھاں رہ گیا سے ویہاڑی والے پاسے فلانی جا ہے اڈو تے اڈو اساں ہون جڑا نا اتھوں لڈ گئے ہیں انڈیا گئے بیٹھے ہیں. آج تاری وہ بھی بیسیکلی سرائکی ہیں اتھاں مطلب رہ کے نے وہ سرائکی بولیں تے وہ اتھاں بھی اپنی وہ سرائکی زبان لیندے ہیں. انہیں کسی تورے چینل تے اساں جلے تاری زبان سنتے ہیں سرائکی دل خوش تھیندے سیں. تے ان دا کمنٹ پڑھ کے نے ان دی گال پڑھ کے میں واٹس ایپ تے بھی رابطہ کیتا ہے برا مطلب دل خوش تھا کہ یار دیکھو
سارے تل وطن دی شاعری کو لوگ اتنا پسند کریں کہ غیر ملک بہ کے نہیں ان کے علاوہ سارے پردیسی برائن جویں جرمنی چو بھرا آیا بیٹھے ایک سعودی دبئی والے پردیسی برائن مقصد انہیں کو اپنے تل وطن دی یاد ڈیوانے اپنی ماں بولی سناوانے دل خوش کرنے باقی یہ ڈوڑھے قصے کہانیاں یہ تو زندگی دا حصہ ہیں چل جا رہے ہیں میں نہ تک بیا تک سنا دے سی شاکر صاحب دی ایک غزل سنن دی اسی تک ان دے بعد اج دی سٹریم دا اینڈ کرن دی اسی کافی ٹائم تھی گیا ہے صبح جلدی اٹھنا پوندے ساکوں بھی تساں بھراویں بھی کام کار تے وڑنا ہوسی فرمیندن کہ میرے سدھے خواب دی تعبیر الٹی تھی گئی میرے سدھے خواب دی تعبیر الٹی تھی گئی ہر گیا مقصوم تے تقدیر الٹی تھی گئی وقت دے شاہاں کو میں لکھیا جو مظلومی دا خط وقت دے شاہاں کو جو لکھیا میں مظلومی دا خط اتھاں ون کے دیکھاں کیویں تحریر الٹی تھی گئی سوچا ہم انصاف تھی سی ونیا عادل کول میں میری دھاں خود میری دامن گیر الٹی تھی گئی جو حفاظت واسطے میں آ دیتی مہمان کو اوہا گردن میری دو شمشیر الٹی تھی گئی اوہا گردن میری دو شمشیر الٹی تھی گئی قوم کو شاکر جگاون دا جو آیا ہے خیال بے شعوری وسطی وچ تقریر الٹی تھی گئی بے شعوری وسطی وچ تقریر الٹی تھی گئی ان دے نال سی اج دی سٹریم دا آغاز کرندے ہیں این معاشرے وچ این وسیب دے وچ جتنے بھی سارے سرائکی بھرا ہیں گزارش ہے سونا سہی اگر تساں ساڈی سٹریم کو دے دے پے وے ساری ویڈیوز کو دے دے وے تو بس دوستاں نال شیئر کر دیتا کرو تاکہ جتنا زیادہ دوستاں تک ساری ویڈیوز ویسی وہ سارے انہیں بھراویں دا کلام سن سن فی الحال میں کچھ نہیں مارے کو صرف شاکر شجاع آبادی صاحب دا کلام اپلوڈ کرنا پیا ان دے علاوہ انشاءاللہ تعالیٰ سارے وسیب دے ڈھیر سارے انجے شاعر ہیں جڑے کمال لکھنے سے انشاءاللہ تعالیٰ انہیں دی شاعری بھی تاری خدمت پیش کرے سوں چس چوے سوں بھراویں کو تاجا فرمائشاں بھی پوجا کرے سوں جڑے ڈوڑھے تساں آکسو وہ بھی تک سنے سوں تے انشاءاللہ تعالیٰ امید کافی ہے جو زندگی باقی رہے گی تے تورے نال راسوں انشاءاللہ تعالیٰ اللہ پاک تو کو سارے وسیب کو اپنے حفظ و امان وچ رکھے سونا سیں رب سونے دے حوالے سے